السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جاگ دے ہو بھئی، ستے تھے نہیں؟ جڑے جاگ دے ہو نا سجاد چکے نا، جنہی اللہ نا محبت سارے کہو اللہ اکبر۔ ماشاءاللہ بولو تھوڑی بات۔ الحمدللہ تھوڑی اور کھول دو۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين میں پوچھنا فلک دے تاریانوں میں پوچھنا فلک دے تاریانوں تسی جاگ دے لوکی سو گئے چمک چمک بنے زینت آسمان دی جگ جگ تھلے کی جاگ دے ہو مینو آکھیا فلک دے تاریاں نے ساڑی پیش ذرا نہ جام دیئے وس لگے اسی بھی اتے آ جائیے جتو آواز قرآن دی آمدی ہے جی سبحان اللہ اچھی کہو تو ایک شیر میں تنہوں ہو سنا دیا
ਨਾਤਾ ਨਾਲ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜੋੜ ਆਪਣਾ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਵੀ ਕੀਮਤ ਤੇ ਟੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਦਿਲ ਦੀ ਕਿਆਰੀ ਵਿੱਚ ਲਾ ਬੂਟਾ ਤੌਹੀਦ ਵਾਲਾ ਜਿਹਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਕੋਈ ਪੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਤੇ ਜਿੱਥੇ ਪੜਿਆ ਕੁਰਾਨ ਜਾਵੇ ਡਾਕੂ ਉਸ ਮਕਾਨ ਨੂੰ ਲੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਕੁੱਲੀ ਦਾ ਯਾਰੋ ਭਾਵੇਂ ਕੱਖ ਨਾ ਰਵੇ ਸਾਤੋਂ ਦਰ ਕਰੀਮ ਦਾ ਛੁੱਟਦਾ ਨਹੀਂ। दो एहसान खुदावंद कीते ऊपर अहल ईमाना, एक मुहम्मद दूजा सरवर, एक कुरान मुहम्मद दूजा सरवर दुआ जहाना सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। हजरात, अज दा प्रोग्राम अजीम शान फकीदुल मिसाल तरीक साथ इलाके दे हिसाब नाल कामयाब तरीन प्रोग्राम, जिस अंदर अल्हम्दुलिल्लाह मगरब तो लैके हुण तक तुसी अल्लाह के घर के अंदर तशरीफ ले आए हो और तुहाडी हाज़री नजर आ रही है। मेरे तो कबल मगरब की नमाज तो बाद मुबल्लिग़ इस्लाम हजरत मौलाना इनामुल्लाह उस्मानी साहिब और तर्जमान मसलक के हक्का हजरत मौलाना मोहम्मद इरफान गिल साहिब और बरखुरदार खतीब इस्लाम साहबजादा हजरत मौलाना हाफिज इनामुर रहमान मोहम्मदी साहिब और बकियातुल सलफ हजरत अल्लामा सैयद वलीउल्लाह शाह साहब बुखारी दीगर उलमाए किराम, और फिर जिस बच्चे की खुशी के अंदर ये प्रोग्राम रखा गया उसकी तिलावत उसा समाज फरमाई। एक दफा लाला मूसा दे नाल एक पिंड दे अंदर एक गरीब आदमी रेड़ी खोता रेड़ी वांदा सी। उहदे बच्चे ने कुरान हिफज किया ते पूरे इलाके दे अंदर वाहिद वो बच्चा सी जिन्हें कुरान हिफज किया। उन्होंने मेरा प्रोग्राम रखा दरसे कुरान नाल दोस्तां दी दावत की। जो ही वो बच्चा तिलावत वास्ते माइक पे आया, लोगों ने ओदे उत्ते फुल्लां दियां पत्तियां सुटियां और उन्होंने खड़े नो कोई सूट दे रहा, कोई इनाम दे रहा, कोई पैसे दे रहा, कोई कुछ दे रहा। और ओदा इनाम प्रोटोकॉल वेख के तकरीर के आखिर के अंदर 44 बंदियां ने ऐलान किया कि अज तो बाद साडे बच्चे कुरान पढ़न जामिया जरूर जान। फिर दोबारा उन्होंने उदों बुलाया जदों उस पिंड के 14 बच्चे कुरान के हाफिज ते कारी बन गए सन। यकीनन मैं बावजू अल्लाह के घर के अंदर मैनू अल्लाह की इज्जत की कसम है, मैं दिल दी अथा गिराइयां चो इस बच्चे वास्ते दुआ भी की करांगा। और मैं तुहाडी मौजूदगी के अंदर आलमे बाअमल पैकर अखलास जनाब मोहतरम कारी मोहम्मद अशरफ साहिब उन्होंने इस खुशी के मौके उत्ते मुबारकबाद पेश करना कि तुहानू अल्लाह ने वो एजाज दिता है कि आसम हाफिज आसम रब ने कहना पौड़ियां चढ़दा जा ते मंजिला पांदा जा, जिते आखिरी पौड़ी आएगी तेरा महल आएगा। और फरिश्तियां नू अल्लाह नूरिया नू कहेगा कारी मोहम्मद अशरफ के सिर दे उत्ते ओ ताज पहना दो जितों तक निगाह जाएगी उतों तक उस ताज की रोशनी जाएगी। हजरात, मैं सातदा इकराम बिलखसूस मैनू मेरे भाई ने तारफ करवाया कारी साहब का, तो मेरा दिल भी हिलिया इन्हां दा नाम सुन के और मेरी अखां दे अंदर आंसू भी आ गए कि इन्हां दा नाम मेरे वालिद मोहतरम के नाम उत्ते कारी मुहम्मद बशीर साहिब हफिज़हुल्लाह तआला, मेरे वालिद साहब भी उन्हां दा नाम मुहम्मद बशीर सी। 5 महीने पहले अल्लाह नूं प्यारे होए
دعا کرو اللہ انہاں دی بخشش فرمائے، کیا جو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنائے۔ حضرت قاری محمد بشیر صاحب اللہ انہاں دی خدمات، محنت اور دوسرے ساتھیٰ کرام جنہاں دے بارے میں علم نہیں، نام نہیں، اللہ انہاں دی محنتاں، محبتاں، کوشاں کاوشاں قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دو آمین۔ حضرات میں اپنی بات دا آغاز انہاں لفظہ تو کرنا چاہنا، دنیا دے اندر شہر بڑے بڑے آلہ نے، پر مکہ مدینہ سارے شہرہ نالو بولو بولو اے اللہ دی قدرت ہے۔ مکہ مدینہ سونا کنے بنایا؟ بولو یار کنے بنایا؟ کہ جے توی اللہ کہو گے تے اللہ دے کمہ تے راضی ہو، تے جے چپ رہو گے تے پتہ لگا توی اللہ دے راضی نہیں۔ میں انہوں تو رسول تھوڑا جگہ کے بات اگے چلانا چاہنا، شہر بڑے بڑے آلہ نے، پر مکہ مدینہ سارے شہرہ نالو آلہ، دن سارے آلہ نے، پر جمعہ دا دن سارے دنہ نالو آلہ، راتہ ساریاں آلہ نے، پر لیلۃ القدر دیا راتہ ساریاں راتہ نالو آلہ نے، پانی سارے آلہ نے، پر زمزم سارے پانیاں نالو آلہ۔ اسی طرح فرشتے سارے آلہ نے، پر سارے فرشتے جو جناب جبریل بولو آلہ نے۔ اسی طرح صحابہ سارے آلہ نے، پر تمام صحابہ جو جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آلہ نے، نبی سارے آلہ نے، پر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنے نبی پیغمبر رسول آئے، انہاں سارے جو بولو میرے مرشد میرے آقا صاحب نالو آلہ نے۔ اسی طرح کتابہ جنہیں آئیا قرآن انجیل زبور یا جنہیں نبیت صحیفے آئے، کتابہ ساریاں آلہ نے۔ ذرا مل کے محبت نہ بولو ہاں قرآن ساریاں کتابہ نالو قرآن سب نالو آلہ۔ اور برادرم عزیزم محترم پیارے بھائی ڈاکٹر عبدالعلیم صاحب انہاں دی موجودگی دے اندر، بلکہ حضرت مولانا ڈاکٹر، کیونکہ نا ماشاءاللہ 6 مدرسے لائے ہیں، اللہ پاک انہاں دی محبت پیار اور انہاں دا اخلاق مجھے اتنا پسند آیا، اللہ انہاں نو استقامت دے اور اللہ دونوں جہان بہتر فرمائے۔ اور انہاں دے ابو جی محمد حسین صاحب اللہ انہاں نو اپنی رحمت دے نال انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، بغیچہ بنائے، اچھی کہو آمین۔ انہاں دے دادا جان دادی جان اللہ انہاں دی بھی بخشش فرمائے۔ بھائی محمد ظہیر صاحب انہاں دی دادا جان دادی جان دے والد صاحب آج سے کہہ رہے سن اللہ انہاں دی بخشش فرمائے، سارے کہہ دو آمین۔ کیوں قرآن سب تو آلہ، اور قرآن کیوں آلہ؟ میرے محبوب دا ارشاد گرامی کل تم توجہ فرمانا خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا تو آڑے جو بہتر او وے جڑا قرآن پڑھ دا بھی ہے تو جڑا قرآن پڑھان دا بھی۔ اور ایک بات کر کے میں اپنی بات اگے چلانا، ایک مہینہ 5 یا 6 مہینے دے بعد ہونا ہے جڑا سارے مہینہ جو افضل ہے جنہوں آندے نے رمضان کی آندے نے، جدو آندہ رمضان تے مسیطے آ جاندہ ہر مسلم، جدو جاندہ رمضان تے پیچھے سارے ٹھور گئے ہے نہیں۔ رمضان المبارک دا مہینہ انشاءاللہ ہونا ہے، اللہ تو انہوں دیا برکتہ نصیب فرمائے۔ جڑا کدی مسجد نہیں آیا وہ بھی آ جاندہ، وہ بھی کھڑا ہے، ایم پی اے بھی آگے، ایم این اے بھی آگے، ناظم بھی، نائب ناظم، جنرل کونسلر، زجے تجے سب آگے۔ وہ 1000 روپے دا موبائل رکھنا لا وہ بھی آ گیا، تو 50-50 ہزار رکھنا لے بھی آ گئے۔ ہن اشاد اذان ہو گئی ہے، گٹھیاں لے ویلی دے مسجد دے اندر تے ویکھن دے نے ہن مصلی تے کون آئے گا؟ کیوں جی کر صاحب مصلی تے کون آئے گا؟ وہ سارے پیچھے ہن تسی اخبار پڑھ دے ہو
ٹیلی ویژن ویندے ہو؟ بولو بڑے سیانے دی میسنے ہو ہیں دازے نہیں ویندے ہو نا خبرہ آؤں نا فلاں جگہ مسجد تراویاں فلاں قاری صاحب پڑھان گے، فلاں جگہ فلاں قاری صاحب پڑھان گے، فلاں جگہ دے فلاں قاری صاحب پڑھان گے. کدھے اج تک بھی سنیا جے کہ اس وقت تراویاں فلانی مسجد اندر آصف زرداری پڑھائے گا؟ بولو یا فلاں جگہ تراویاں حضرت مولانا عمران خان صاحب پڑھان گے؟ بولو یا کہ خبر آئی ہوئے اے سال تراویاں حضرت علامہ فواد چودھری صاحب پڑھان گے؟ اے چول اینے جو گے اور بولو اے چول اینے جو گے اے مسیطہ نے سپیکر ہی بند کر سکتے ہیں یا مولویوں نے بند کر سکتے ہیں؟ سارے پیچھے نے ان اگے آگیا حافظ آسم بچہ آگیا آگے تے پیچھے قاری صاحب بھی کھلوتے ہیں اساتذہ بھی کھلوتے ہیں. اگر آسم صاحب نیت کر لیں کہ بھی میں سجدے پہنا تو میں 2 مہینے سر نہیں چکنا تو چک لو گے؟ کوئی کام نہیں تو بولو مجھا نہیں چونیا بولو سبزی نہیں بیچنی آسمان تو آواز ہوتی ہے عمر تیری زیادہ پیسہ تیرے کو زیادہ ہے یہ تو پہلا سر چوک کے وہاں میں تیری شکل گدے دی بنا دیا تسی آدھے ہو بچے نو قرآن پڑھاواں گے بھوکا مرے گا کدی مانا دسو مولوی کدی بھوکا مرے جدو مریا ہاں زیادہ کھا کے فوت ہویا ہے انجھے اللہ شہادت دی موتے ہوئے. یہ ہے قرآن دا اعزاز یہ ہے قرآن دی برکت اور اسے واسطے اللہ نے قرآن جو بڑے مسائل نے لیکن قرآن ایسی عظیم کتاب ہے. قرآن شروع کر دیا سب تو پہلا اللہ نے قرآن دی عظمت بیان کی ہے قرآن دی شان بیان کی ہے اور پیر رب العالمین نے کیا سنیے ذرا قرآن سناوا انشاءاللہ سنو گے نا انشاءاللہ دے اللہ کے سنیے قرآن کی کہہ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم. اجھے سارے نہیں بول دے نکیاں نکیاں مشینیاں بول دیاں نے بڑے بڑے ہیڈ ماسٹر کیوں نہیں بول دے یار تسی کہو سبحان اللہ تو انہوں پتہ ہے سبحان اللہ دا کی معنی ہے اللہ اچھی کہو اچھا تسی رب دے گھر با کہو گے 1 واری 2 واری 500 واری اللہ پاک ہے اللہ پاک ہے اللہ پاک ہے تو جو نے 1 وارا کہا تھا تسی بھی پاک ہو لین سیدھی ہوئے گی کہ نہیں بولو اس واسطے دوجا فائدہ نبی پاک نے فرمایا جیڑا بندہ 1 واری سبحان اللہ کہندا ہے نا اللہ او دے نام دا جنت اندر تازیاں کھجوراں دا درخت لا دیندا ہے. ایک لگے آجے ایک لگے آجے دوجا بھی لگے آجے ہاں جی میں تو ہی لوائی جو پھر میں چپ کر جانا قرآن سن کے سبحان اللہ. اور وہ کھجور دے بارے نبی پاک نے فرمایا بلکہ قاری محمد یاسین بلوئی صاحب ترجمہ کر دیں آدھے نو براؤ دودھ نالو چٹی ہو سی تے مکھن نالو نرم ہو سی تے شاید نالو مٹھی ہو سی تے زبان تے رقص ہو تے ڈھیڈ ویچ انج جاسی جی میں موٹر میں تے ڈیبو جاسی جی ایسی کھجور ہے قاری صاحب دا حضرت اپنا ہی انداز ہے نا انہاں دا. اس واسطے جے چاندے ہو جنت درخت لگن اور درخت دے بارے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھیا 500 سال عربی نسل دے گھوڑے دے سوار بہ کے گھوڑا پجاندا رہے آلدو والے گھوڑا مر جائے گا فوت ہو جائے گا لیکن اس درخت دیاں ٹہنیاں دیاں سایہ ختم نہیں ہوئے پر یہ درخت کدو لگتا ہے جدو خلوص نہ کہو گے بس میں کہا تو ہو سکتا ہے درخت تو اٹھا لگ جاتا میرا لگے تو آپ پورے پورے لوائیے کیوں جی آئیے ذرا اللہ فرمان دے لیں بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ جاگ پہ ہو خواہ صاحب اگو سپیکر ہے لوانا تو اپنے جلسے دے بہت کمال دا ساؤنڈ ماشاءاللہ اللہ میرے بھائی نو برکت دے سنو ذرا اللہ فرمان دے لیں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الف لام میم تے
محدثین نے خاموشی تیار کی تھی ایدہ ترجمہ اللہ ہی جان دے نے پر تفسیر بیضاوی اندر امام بیضاوی رحمت اللہ علیہ نے اپنی عقل تے فہم و فراست دے نال ایدہ ترجمہ کیتا ہے فرمان دے نے الف تو مراد اللہ ہے لام تو مراد جبریل ہے اور میم تو مراد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ قرآن نازل کرنے والے جبریل لے کے آن والا آمینہ دلال دے سینے تے لے کے آیا تے قرآن نازل پتہ کون کر رہے ہیں جیڑا اپنے بارے خود اعلان کر رہے ہیں اللہ فرمان دے میں الحمدللہ رب العالمین انہوں اللہ قرآن نازل کرنے والا میرا اللہ اور ویکھو نا قرآن دنیا دے اندر آیا اللہ ایدی عظمت بیان کر رہے ہیں فرمایا ذالک الکتاب توجہ میرے بال ذرا ذالک الکتاب لا ریب فیہ فرمایا ایدے اندر شک کوئی نہیں بولو قرآن اندر شک کوئی نہیں اور مسلک اہل حدیث ہے اگر کوئی کتابیں بڑیاں آئیان ہے اگر کتاب لکھ کر سید ولی اللہ شاہ صاحب شک ہو سکتا ہے کتاب لکھ کر قاری محمد اشرف صاحب شک ہو سکتا ہے کتاب لکھ کر ڈاکٹر عبدالعلیم صاحب شک ہو سکتا ہے کتاب کوئی خطیب لکھے کوئی آلہ لکھے شک ہو سکتا ہے بلکہ بڑے بڑے مصنف نے جنہ کتابہ لکھے آخر دی اندر شروع لکھے ہیں اگر کوئی غلطی ہوئے تو میری اصلاح کرے آجے میں ایتو تک کیوں نہ کہا حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب کتاب لکھن شک ہو سکتا ہے اگر پیر عبدالقادر جیلانی رحمت اللہ لکھن تے شک ہو سکتا ہے پر جیڑی کتاب میرے رب نے لکھ دیتی ہے جیڑا قرآن اللہ نے میرے مصطفیٰ تے نازل فرمایا او دے اندر شک نہیں تے جیڑا شک کرے گا او دا ایمان مکمل نہیں ہو سکتا ایک کتاب لا رہے میں اے دے اندر شک نہیں اگے فرمایا تیجی صفت کی ہے فرمایا ہدل للمتقین متقین واسے ہدایت دا ذریعہ بن کے آئی ہے متقین واسے رائے ہدایت رائے حق لے کے آئی ہے اور قرآن دیکھو نا کنی اللہ کتابیں سنیے ذرا جگہ دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دا اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرما دے کوئی دنیا دی کتاب میں وہاں ہاں جسے پڑھن دے نال سواب ملدا سوائے قرآن جیڑا بندہ ایک عرب پڑھدا کنیاں نیکیاں اچھی بولو 2 پڑھے 3 پڑھے 4 پڑھے 5 پڑھے 50 فرمایا جیڑا بندہ ایک عرب پڑھے صحابہ نے سونیا جنہوں پڑھنا ہوندہ ہے وہ تو 10 نیکیاں مل گئیاں تو سونے کئی ایسے نے پھر وہ تو نیکیاں تو رہے گا انہوں پڑھنا ہی نہیں ہوندہ وہ آڑ کے پڑھ دینے تو میرے آقا مسکرا کے فرما دے انہوں 20 نیکیاں انہوں 20 نیکیاں سونے جنہوں پڑھنا ہوندہ ہے انہوں 10 نیکیاں تو جیڑا اڑ کے پڑھ دا انہوں 20 نیکیاں کا دیا فرمایا 10 پڑھن دیا تے 10 اڑن دیا ایسی کتاب ہے دے پڑھن دا بھی سواب ملتا ہے دے اڑن دا بھی سواب ملتا ہے اب پرانے پنڈا شاہی جائیدہ نا پروگرام تے حضرت قاری محمد ارشد صاحب پنڈا جانا تاجٹ ہے مسجد ٹور جو نا آئی ڈیڈے بڑے بڑے قرآن راکے نا آئی ڈیڈے موٹے شیشے دیان کا لاکے نا بابے پڑھ دے ہوندے نے تے میرے دل چے ایک گال آ گئی میں کہا کہ وقت ہو سی کہ مسجدہ کچیاں سان تے نمازی پکے سان آج مسجدہ پکیاں نے نمازی کچے لانا لگیاں نے قرآن پڑھن دے لے اور ہدایت کیویں بنی یہ تو منو گالی یاد آئی ایک دفعہ ایک ساتھی نا میرا پروگرام کروایا لاہور دے اندر دعوت کی تھی نال درس دو آیا تو میں نے کہتا جی قرآن دی شان بیان کرنی میں کی تھی میں نے پوچھا میں کہا پروگرام دا مقصد کی ہے آندھا جی یہ قرآن واقعی ہدل للمتقین ہے آندھا جی میں بڑا بڑا ڈاکو ہاں چور سا اس قرآن نے میں نے جنت رسا وہا دیتا ہے اس قرآن نے میں کہا کی میں
کہندا ایک دن میں ڈاکہ مارن واسطے ایک مکان دی چھت تے چڑھیا، 4 ساتھی میرے نال نے۔ کہندا میں جس وقت تھلے نگاہ ماری میں ویکھیا ایک بابا وڈے راجہ بابا 70-80 سال عمر ہے، انہیں وڈا جا وڈا قرآن کھولے آتے کتوں پڑھ دا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون۔ وہ دن بالکل قریب ہے جس دن اللہ نے حساب لینا، ایک ایک منٹ ایک ایک سیکنڈ دا ایک ایک روپیے دا حساب ہوئے گا۔ تے مائی پوچھ دیئے آدھی بابا جی اپنے خاوند نو ایدہ ترجمہ کی ہے، آدھا ایدہ ترجمہ ایوے اللہ نے سارے نو کٹیاں کر کے پوچھنا ہے زندگی کی میں نہیں گزار کے آئے ہو۔ آدھا میں بابے دے منہ ترجمہ سن لیا، اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیروں تلو زمین نکل گئی۔ میرا نام عبداللہ، میں کہ عبداللہ بیخ لے رات تو بھی جاگ رہے ہیں، رات تو بابا بھی جاگ رہے ہیں، تیری رات جیڑی ہے رب دی نام فرمانی اندر ہے، اینا دی رات رب دی رضا دی اندر ہے۔ آندہ میں قرآن سنیا تے میرے دل چ گل آ گئی قرآن دا واقعی ہر حرف سچا ہے۔ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ آندہ میں اتو واپس آیا اپنے ساتھیاں نو کیا جے توبہ کر دیو یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا۔ جے سچی توبہ کر دیو تو آنڈا میرا تعلق ہے، جے تو سانڈا کے مارنے نے آج تو آنڈے میرے رستے جدا نے۔ آندہ میں اپنی بیوی نو دسیا، آندہ کنے دن پھاکے کٹ دے رہے لوکاں دا مال ہونا دے کر بہانے نال پیجے ہیں۔ آندہ میں ایک دن اپنے اللہ نو کہ اللہ چوریاں کرنا ساتھ مال نہیں سی مکدا، جس دن دا قرآن سن کے تیرے نال یاری لائیے اللہ تنگیاں دے فاقے آگئے نے۔ امدہ کسے وقت دا رونا میرے اللہ نو پسند آیا، اللہ نے اینا مال دیتا ہے اینا مال دیتا ہے، میں رب جی میں چوری کر کے کھوندا رہا ایج رب دے راج دے رہا، میں دئی جانا اللہ میرے خزانے پری جا رہے ہیں۔ قرآن نے انقلاب پیدا کر دیتا، فرمایا جڑا ایک پڑھ دے اللہ 10 نیکیاں دے نے۔ ایک اور حدیث سناوا تو اڈا ایمان تازہ کرا، جگہ دے پیر علیہ السلام نے فرمایا، میرے مرشد پاک نے فرمایا جدو بندہ دین سکھ نکل دے قرآن واسطے نکل دے اللہ نو سبحان یعنی سمجھو تو اڈے پنڈ گٹھیاں نویلی دے اندر ادھرو جناب ڈاکٹر عبدالعلیم صاحب دی اہلیہ آندھی ہے جاؤ بیٹے نو مسجد چھڑاؤ، یا کاری اشرف صاحب دے کروں باجی بولے جا آس کاری محمد بشیر حفظہ اللہ تعالیٰ دے کلو پڑھ کے آ، اے بچہ نکلے ہے نورانی قیدہ سینے لایا، اے نکے نکے پیار پہ چک دا اسمانہ والے نو اینی ادا پسند ہو دیئے۔ اللہ فرمان دے لو میرے فرشتے ہو جی عرشہ والے ربا کی حکم ہے، فرمایا میرے بندے دا بیٹا قاری محمد اشرف صاحب دا بیٹا سمجھا رہا، جاؤ اس بچے دے پیاران دے تھلے جا کے نورانی پروشا دے وہ نورانی پروشا دے وہ۔ اور اتھے میں گل کر کے تو اڈم ایمان تازہ کرا، مناظر اسلام خطیب العصر میری جماعت شہزادہ خطیب مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ تعالیٰ نے میرے موتی پروئے میں کہہ دیتا چیمہ صاحب نو، میں کہا چیمہ صاحب جڑی تُسا نظم لکھ دیتی ہے میرا دل گوائی دیمدہ تو اڈی نجات واسطے اللہ کافی بنا دے گا۔ یہ چیمہ صاحب نے لکھا فرمام دے نے یاری نال قرآن دلال تو اپنے ستے ہوئے نصیب جگال تو، پھر کہو پھر کہا جو سبحان اللہ۔ کہ میں کہ گال کوا منو گے اور ہلکے ذکر کریے قرآن دا کی خیال ہے؟ جنہ میں نے سواب ملے گا نہ تو ہمیں بھی ملے گا، کی خیال ہے؟
یا اللہ قبولیت دا ٹائم ہے، یا اللہ آسمان دے فرشتے بھی آئے نے، اللہ انہاں سارے نوں معاف کر دے۔ یا اللہ چلو تیرا قرآن سن کے باہر جان، تو کہہ دے اپنے فرشتے نے گواہ بنا کے جنہیں میرے قرآن دی محفل چاہے نے انہاں سارے نوں میں معاف کر کے جنت محمد دا گوانڈی بنا دیتا۔ بولو ذرا میرے نال محبت دے نال، یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہو نصیب۔ گوڑے چھاڑ دے میرے ویر، گوڑے نہیں چھڑ پڑے ہیں، کدھے کہا رہا ہے؟ تو بول دے اللہ دے کہا رہا ہے، پھر اللہ سارا رکھنا، گوڑے نہیں کرے جانے جے تیرے گوڑے گیاب ہو گیا تو شیر شیدے لے جانے ہیں، ڈرنا توجہ میرے ماں ذرا، یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب۔ سجا ہاتھ چکو ذرا ماشاءاللہ کیمرہ کو من لگا جے ذرا بولو ذرا ہاتھا رکھ بولو ذرا، یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب، اپنے ستے ہوئے نصیب جگا لے تو دن راتی قرآن تو پڑھیا کر، راضی رب رحمان کریا کر، دن راتی قرآن تو پڑھیا کر، راضی رب رحمان کریا کر، جنتی درجے اوپر چڑھیا کر، پڑھ بسم اللہ سینے لال تو یاری نال پڑھو ذرا، یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب۔ سارے بولو ذرا اللہ تو انہیں نصیب جگائے گا انشاءاللہ، بولو ذرا اپنے ستے ہوئے نصیب۔ اور ایک حرف پڑھیا کنیاں دیکھیا، ایک حرف پڑھے پڑھاویں گا، 10 نیکیاں رب تو پاویں گا۔ ایک حرف پڑھے پڑھاویں گا، 10 نیکیاں رب تو پاویں گا۔ وچ جنتا سبحان اللہ کہو، وچ جنتا لکھیا جاویں گا، بس ایدتے عمل کمال تو یاری نال قرآن دے لال تو اپنے ستے ہوئے نصیب۔ جنہوں بچہ قرآن پڑھن جاندہ فرشتے پر آتھلے کی بشاندے نے، قاری اشرف صاحب ایتھے میرے کول آؤں ذرا، ایتھے آؤ دیکھو درویش خوشی جان سبحان ہے، اللہ اکبر، دعا کرو اللہ انہاں دے گلا ٹھیک کر دے۔ میں نکلیا کرو میں دعا کرنا، میں کہا اللہ گلا تو خراب کیتا ہے تے جو تو سید دے دے میں تے قاری صاحب تے قرآن سنان گیا، دعا کرو اللہ انہاں صحت نال لمبی عمر عطا فرمائے۔ اچھا بچے پڑھن جاندے نے پیراں تھلے فرشتے کی بچھاندے نے، بولو کی بچھاندے نے، جیڑے پڑھن قرآن نو جاندے نے، جیڑے پڑھن قرآن نو جاندے نے، پج پج کے فرشتے آندے لے، پر پیرا قاری اشرف صاحب پر پیرا ایٹ وشام دینے، انہ پرات قدم ٹکال تو یاری نال قرآن دلال تو اپنے ستے کو نصیب جگال تو۔ اور میں کہا کرنا ڈاکٹر صاحب اتھے آؤ میرے کول اٹھ کے ذرا، ادھر آؤ ذرا ماشاءاللہ، اللہ تو انہوں برکت دے میرے قریب آؤ ذرا، جلدی آؤ ذرا اتھے، اللہ اکبر سنیے ذرا قرآن دی برکت۔ اور میں کہا کرنا قرآن دی برکت ویکھنی ہوئے نا شاہ قاری بشیر صاحب علماء کرام دے جنازے ویکھیا کرو، علماء دے جنازے ویکھیا کرو کہ اتنی تعداد دنیا کتھوں آ جاتی ہے۔ مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ، تیرے ضلع دی آن تے شان تے میرے مسلک دی پہچان، اور کتے الہ آباد تے کتے 4 لاکھ بندہ جنازے دے اندر، اجے بھی قرآن والے پاس نہیں ہوندے، اجے بھی قرآن نہیں پڑھ دے۔ علامہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ، لکھاں دی تعداد اندر جنازہ،
اور جنہ مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری دا جنازہ پڑھے ہیں انہوں نے پوچھ کے 4 میل تک جتے اگے میت ہے آخر تک پیچھے دنیا شیخ القرآن فن خطابت امام مولانا محمد حسین شوبری رحمت اللہ علیہ دے بارے اخبارہ لکھا دی کہ 7 لاکھ بندہ جنازے 7 لاکھ بندہ کوئی ایم پی ایم مر جائے تو 10,000 بندہ نہیں ہوندہ تے خالی قرآن سینے چو ہوئے تھے لکھا دی تعداد جو بندے ازیانے نہیں ڈی ایس پی بناؤ پٹواری بناؤ عرفان صاحب کہہ رہے سالہ تقریر کہ جیڑا سونا منڈا ہوئے وہ سکولے تے جیڑا نبینہ ہوئے کوجا ہوئے وہ مسیطے تے تو نکی پتہ ہے اونا کوجا کملین پھر اپنے کنی عزت دیتا کنہ مقام دیتا ہے رب وہ دی وجہ اللہ فرمان دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن سنو میں توڑا ایمان تازہ کرا اور حضرت حافظ انعام الرحمن صاحب تذکرہ جنت دا کر رہے سن حضرت سید پاک نے بھی اوہیات پڑھی میں بھی سناوا اللہ فرمان دے میں سبحان اللذی اسرا بعبدہی کتھے میں نے یاد آئے حافظ عبداللہ صاحب شہپوری رحمت اللہ علیہ شاہ جی میں ایک دن گوئرہ نے بات چو بیٹھا تے وچ حافظ صاحب دی کیسٹ لگی پورا مجمع مست ہویا تو نے برفر حافظ صاحب دی آواز بھی کیسی تھی میں اندر بڑھیا تھا حافظ صاحب پڑھ آکر اللہ پاک دی مہربانی ہے سنا دیا کون ڈاکٹر صاحب سنا دیا سنا دو تو اڑا زور لگ دیا ہے تیرے سبحان اللہ بھی نہیں کہنی ہے قرآن اللہ پاک نے فرمایا میرے محبوب جی اور حافظ صاحب پتہ کیا نے میں صدقے جاواں قرآن دیا آتا منو حجہ مار دیا نے ایک آندھی عبداللہ منو پڑھ میں لوکانو نمازی بنا دیا گی ایک آندھی منو پڑھ میں 10 لوکانو قرآن حفظ کرو ایک آندھی منو پڑھ میں 10 قبر تے سجدہ نہیں کرنا ایک آندھی منو پڑھ میں 10 مشکل کشائے اللہ ہے حج دروائے اللہ ہے اولاداں دین والا اللہ ہے اور حافظہ پڑھ آندے نے اللہ پاک نے میرے محبوب دی سیر دے بارے فرمایا سبحان اللذی اسرا بعبدہی لئلم من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اور خدا دی قسمیں تو رب نے پھول دیتے ہیں جیڑا ویکھو پھول خوشبو وکری تو وکری حضرت شاہ صاحب تذکرہ کر رہے ہیں سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ دا نوجوانہ کتے ویکھیا تے کتے سنیا اب پرانے بزرگ بیٹھے اینا سنیا ہوئے منو گالی یاد آگئی میں توڑا سرا کے ایمان تازہ کر دیا حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کے پیڑ تقریر کرنے چلے گئے جنہیں بلایا نا جنہیں وہ کہنے لگا وہ بھی شاہ سید سے کہنے لگا شاہ جی میں تو انہوں پتا کیوں بلایا آج نا دعا کرے آجے میری یہاں 7 تیاں نے اللہ مجھے کو پتر دے دے اللہ مجھے کو پتر دے دے شاہ تو اٹھا کی نام شیخ مجیب الرحمان صاحب تو جنہیں کھانا پکایا سی نا وہ پتہ کی اندہ ہے میرے لئے بھی دعا کرے آجے شاہیان تیرے قادلی اندہ ہے نا جو 7 تیاں نے پتر دی لوڑے میرے 7 پتر نے دعا کرے آجے اللہ مجھے کتی دے دے آئے آئے تو سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ سن کے تو رون لگ پہ کہنے لگا شاہ جی تُسی کیا روئے ہو اندھے نے میں تو اڈی دعا دی گل سن کے رویا تینوں 7 تیاں دیتیاں نے تینوں کو پتر دی لوڑے اور تینوں اپنے 7 پتر دیتے ہیں ایک تی دی لوڑے تے دعاؤ دے کلو کران دے ہو جنہوں رب نے تی دیتی ہے نا پتر دیتا نہ تی نہ پتر اج ممبر تے بیٹھے آئے تے جس لئے آئے نا ممبر تے ادھر بہ گیا تیاں لا تے ادھر بہ گیا پترہ لا تے پھر سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دا قرآن پڑھنا پھر اس مرد مجاہدہ قرآن نال پیار تقریر کر دیا ایتھے پہنچے تے پتہ کیا ہونے لے للہ ملک السماوات والارض
آپ اللہ نہیں بولتا پتہ نہیں اچھی بولو سبحان اللہ کہو ذرا سنو قرآن دا پیار ذرا ہمیں گل یاد آ گئی اللہ دے ولی تذکرہ ہو جائے قرآن پڑھ دیا شاہ صاحب دا انداز کتنا پیارا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير رو بیٹھے اندن للہ ملک السماوات والارض اے عرش والے رب ساری زمینہ تے سمالت تیری بادشاہی ہے تیرا ہی نظام قدرت یخلق ما یشاء توجہ کریں ذرا ترجمہ کیتا سید نے پوری مسجد گونج اٹھی رو پئی ساری دنیا ترجمہ سن کے اندن یخلق ما یشاء اللہ جنو چاہنا تو تیاں دینا تے پتر دینا تے آندے نے یہاں بولے میں یشاء اناثا اللہ جے تیاں دیتے آویں اینو سات دے دینا ہے اینو سات تیاں و یہاں بولے میں یشاء الذکور تے جے پتر دیتے آویں تے اینو سات دے دینا ہے او یزوجہم ذکرانا و اناثا جے تیاں پتر بلا کے دے اجڑے میرے سامنے بیٹھے نے انہاں نو دے دینا ایتھے میرے سید دا روحہ نکل گیا آتے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا نہ دیتے آویں تو عبدالغنی نو کچھ نہیں سی دیندہ یہ تیری مرضی ہے اِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اللہ اکبر اللہ یہ ساری محبتہ قرآن دیا یہ سارا پیار قرآن دا اور قرآن دی برکت دے نال شاید شاعر کو پتا ہونا ہے میرے والد محترم داسے نے کہ سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دی میت اگر آ کے کاموں کی در عوام دی وجہ تو 7 دفعہ جنازہ پڑھایا دسو شاہ صاحب نے کاموں کیا کوئی لیڈر کو آگے دیتا سی کوئی سوئی گیا سلو آگے دیتا سی اس رب دی قسم ہے جنہیں کہا سے بیٹھے ہیں ساریاں برکتہ رب دے قرآن دی جے کو ہور گالے آتے میں نے دسو قرآن دیا برکتان ہے اس واسطے میں کہنا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ تے جڑی گالے میں سنا لگا جگہ دے پیر علیہ السلام فرمان دینے میں آسمان تے گیا کبھو حق تے نہیں گئے تھک تے نہیں گئے ہاتھ کھڑے کرو معاشرہ جڑے تکے ہو تھوڑے ہی نہیں تھوڑے ہی نہیں اللہ زندہ باد منو کاری اشرف صاحب داس دے سانے آسم نے قرآن حفظ کر لیا چھوٹا بیٹا انہوں نے 17 کر لے نے سبارے میں کہہ رہا مجھے پھیرے وائدے رہن گے اللہ اس بچے نے بھی قرآن دا حافظ بنائے انہاں دی بیٹی ماشاءاللہ دین دا کام کر رہی ہے اللہ اس بیٹی کو دین دا کام لوے اور اس سارے بچیانوں اللہ انہاں واسے آخرت دا ذریعہ بنا دے سنو ذرا جگہ دے پیر علیہ السلام فرمان دے نے میں آسمان دے گیا تے جدوں میں نے گیا اللہ نے میں نے جنت وہائی جنت جانا جے پھر اچھی انشاءاللہ کہو ایڈی ٹیلی انشاءاللہ نال تو سارا ایوینٹ دا پھاٹک نہیں ٹپنا ہے تو انشاءاللہ جنت جانا ہے سنیے ذرا آقا فرمان دینے میں جنت ویکھی جنت بڑے بڑے پیارے محل نے گل قرآن دی سناوا اللہ کرے تو نیت کر کے اٹھ اللہ تیرے نال وعدہ کرنا سویرے بچہ سکولے نہیں جائے گا قاری محمد بشیر صاحب کل جائے گا حضرت قاری مجیب الرحمان صاحب کل جائے گا حضرت قاری اشرف صاحب کل جائے گا سید بدی اللہ شاہ صاحب دے جامعہ جو جائے گا آقا فرمان دینے محل بڑے پیارے نے ویندہ ایک محل دے قریب گیا جنیاں
خوشبوواں بھی وکھریاں نے اور جدیاں روشنیاں بھی وکھریاں نے آقا فرماندے نے میں قریب ہو کے کی وینا اس محل دے وچوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے قرآن پڑھن دی آواز آ رہی ہے عداوت قرآن عظمت قرآن جلسہ حضرت قاری صاحب جلو قرآن پڑھن دی آواز سنی تے میرے آقا علیہ السلام نے نا اور دو روایتاں ایک روایت ہوئے معراج دی رات دوجی روایت میرے آقا سونگے خواب دے اندر ویکھے امی عائشہ دے گھر واری ہے امی فرماندی نے سونیا کدی روندے ہو کدی ہسدے ہو آقا فرماندے نے عائشہ اللہ نے میرے خواب اندر جنت وکھا دیتی ہے میں جنت دے وچ ایک محل جو قرآن دی آواز سنی ہے آقا کون قرآن پڑھ رہے ہیں فرمایا جبریل آئے گا دسے گا پتہ لگدا کیونکہ میں اللہ دی مرضی نال بولنا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی آقا صاحب جبریل دیر چڑھے آیا آقا فرما دے لیں جبریل جی جی لبیک یا رب دے حبیب صلی اللہ علیہ وسلم سونے قوم ہوئے فرمایا کون ہے جڑا جنت قرآن پڑھ رہے ہیں اللہ دے نبی جنت قرآن نہیں پڑھ رہے ہیں اور گٹھیاں حویلی گٹھیاں والے ہو سنے آجے رائے وینڈ والے ہو اردہ گرتون والے ہو میں ہاتھ بن کے کہاں گل دل تے لے کے لے آ جاؤ سونا جبریل کون ہے فرمایا سونے جنت قرآن کوئی نہیں پڑھ رہا آقا تو اڈا ایک صحابی ہے قرآن زمین تے پڑھ دے آواز اللہ نے جنت اندر پہنچا دیتی ہے کتھے پڑھ دے آواز دل کردہ جے کہ ایتھے قرآن پڑھیے آواز جنت جائے جنہ جے دل کردہ سجا سے چکو میں صلی اللہ دے ولی دیدار کرا ذرا ماشاءاللہ سارے نہیں دل کردہ ہے اچھا ایمان نہ دسو میرا اللہ اس قابل ہے کہ نہیں کچھ آ سکتا ہے کہ نہیں سنو پھر جبریل کون ہے اللہ دے نبی جی او پتہ کون ہے او دا نام حارثہ بن نعمان ہے رضی اللہ تعالی حارثہ دا تذکرہ سنیا تو میرے محبوب رون لگ پہ صحابہ کہتے ہیں سونے حارثہ دا نام سن کے روئے ہو ایک قرآن دی وجہ تو آقا فرماندے نے اے بھی وجہ ایک ہور بھی وجہ سونیا او کی ہے فرمایا جلو میں فاطمہ نو ٹور دیتا نا کروں اپنی بیٹی نو تے پتہ جے ماں پہ تیاں ٹور کے کنے پریشان ہوندے روندے نے دعا کراندے نے دعا کریا جے اللہ بیٹی سکون دے وے آقا فرماندے نے فاطمہ نو ٹوریا تے میں اپنی بیٹی نو ٹوریا میرا دل لگدا ہی نہیں کاری ویلا ہو گیا میں مسجد بیٹھا رو رہا حارثہ بن نعمان آگئے یا رسول اللہ خیر ہے آقا فرماندے نے حارثہ جدن دی میری شہزادی علی دے کر ٹور گئی ہے میرا کر ویلا ہو گیا کر جاننا میرا دل نہیں کردہ کر جانو حضرت حارثہ ویندے نے نبی پاک دی آقا دے اندر انسو نے حضرت سونیا مسجد نبوی دے کول میرے بڑے مکان نے جڑے میں کرائے تے دیتے نے آقا بیٹی نو بلاؤ مکان پسند او کرے خالی کرا کے نو دینا میلا دینا اور تیاں دے معاملے جڑا اوکے ویلے کام آوے وہ بندہ بڑا ہی پیارا لگ جائے آخر ممدے نے حارثہ کتے ہوئے حارثہ نو بلایا گیا آرے نے جناب حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے حارثہ کیڑے عمل کرنا ہے جدی وجہ تو اینی آئستہ پا لیا نے اللہ دے نبی جی کیڑے عمل کوئی عمل نہیں فرمایا جلدی دس اج پاک پیغمبر دیا کھنچو انسو چل رہا نے جویں کاری اشرف صاحب اج کھنچو انسو بہا رہے نے میرے پاک پیغمبر روئی جا رہے نے فرمایا حارثہ دس کیڑے عمل کرنا میرے حارثہ دیا کھنڈل پہیاں اللہ دے نبی جی کوئی عمل نہیں دو عمل میرے اندر بڑے پکے نے اوہ حویلی والے ہو لکھ کے لے جو خاص کر کے اجڑا نوجوان طبقہ 10 سال تو لے کے 20-25 سال تک انہاں دے میں ہاتھ بن کے کہواں ادھر دیکھ کے لے جو دو میں گلا اللہ دے پاک پیغمبر فرماندے نے حارثہ دس کیڑے عمل نے آندا سونے پہلی گل اے میں آقا اللہ دے قرآن دی تلاوت روزانہ کرنا قرآن روزانہ پڑھنا تو
دھوپ ہوئے چھاں ہوئے نیری ہوئے جیسا ہوئے آقا میں قرآن روزانہ پڑھنا اچھا تو دوجا عمل انہیں دوجا عمل دسیا میرے محبوب دیا کہ ان جانسو ہوں لاپے جو میں آسمان تو بارش برسی اللہ اکبر آقا فرما دینے بول اندھا سونیا پہلا عمل قرآن پڑھنا تے سونیا دوجا عمل ہے آج تک کدی میں اپنے ماں پہ آندھا دل نہیں دکھایا کدی اپنی ماں دے کے اچھا نہیں بولیا کدی اپنے ابو جان دے کے اچھا نہیں بولیا انی گالے تے میرے آقا نو آج اپنی امی آمنہ یاد آگئی بابا جی عبداللہ یاد آگئے روئی جم دے نے میرے پاک پیغمبر علیہ السلام تے میرے آقا اٹھے آرسا نو سینے لا لیا تے صحابہ دے اندر میرے آقا اعلان کر دے نے صحابیوں اے دے دو عمل ویکھ لو اللہ نو کنے پسند آئے نے ماپیاں دا تابعدار قرآن روزانہ پڑھ دا اللہ نو عمر اینا پسند آیا پڑھ دا زمین اتے وے آواز اللہ نے جنت اندر پہنچا دیتی ہے پردہ زمین اٹھے ہوئے آواز اللہ نے جنت پہنچا دیتی ہے او دی وجہ کی ہے اللہ فرمان دے لے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن حق تے باطل پر کرن والی کتاب ہے حضرات ویکھونا تے ماپیاں دے دل چے بڑا شوق ہے اندر اللہ کیلا ویلا آوے میرا پتر قرآن دا کاری بن جائے کئی ماما دل چے آسا لے کے قبرہ جمدر چلیاں گئیاں کئی ماں پہ باپ آسا لے کے قبرہ چلے گئے میں نے یاد آیا حضرت مولانا محمد حضرت مولانا میر سیال کوٹی رحمت اللہ علیہ 12 سال دی عمر ہے 12 سال دی عمر اندر کتابہ پڑھ رہا نے دی سکول دا تھوڑا پڑھے نے علم سکھ لے تے اے جناب پہلی تراویہ پڑھنیاں نے میر سیال کوٹی رحمت اللہ کار آئے نے ادھر شادی عظام دا ٹائم قریب ہے ماں مسلح تے رو رہی ہے تے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ فرمان دے لے اممہ جان کیوں رو رہی آج فرمایا وے ابراہیم وہ خوش نصیب ماں نے جنہ دے بچے قرآن رمضان جو سنام دینے پتہ نہیں آسا لے کہ میں دنیا تو ٹور جانا ہے کہ میرا پتر ابراہیم میر سیال کوٹی قرآن سنائے تے میر سیال کوٹی فرمان دینے اممہ جان سادہ تے قرآن میں پڑھیا فضلی کیتا لیکن نبی پاک نے فرمایا جدو ماوا دعاوا کر دیا نے اللہ دا عرش لجم دا ماوا دے چکے حتب خالی نے موڑ دا امی جان اج کرو آتو تسی چکو قرآن میں کھول لینا امی کھول امی دعا کر لگ پہ دیئے تے اج پتر رونا ماں 7 وری پڑھ دیئے رب شرح لی صدری ویسر لی عمری وحلل عقدتم من لسانی افقو قولی پوک مار دن دیئے تے کہیں دی پتر قرآن کھول تے ماں اکھا چوہن صبح ہم دیئے اللہ جے تو ماں دی دعا سننا اللہ میرے پتر دی زبان چلا دے اللہ میرے پتر دا سینہ کھول دے پتر رب نے چلا دیتا ہے قرآن سن کے رون دی ماں مسجد چلی جم دیئے آدھی وے آج مسلح تے کوئی نہ کھلوے اما کون کھلوئے گا فرمایا میرا پتر ابراہیم میر سیال کوٹی کھلوئے گا اما تیرے پتر نے تے قرآن فضل کیتا فرمایا چھڑو اس گالنو آج ماں دی دعا ویکھو اللہ دی رحمت ویکھو بیٹا میر سیال کوٹی مسلح پہ آیا آکے کھڑے نے اللہ اکبر ہاتھ بن لینے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین سورہ فاتحہ ہو گئی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین
الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون. پتر قرآن پڑھی جا رہا اللہ دی رحمت نہیں برسی ہے ماں دعا کر دی رہی پتر قرآن سنمدا رہا. پہلے دن بغیر غلطی تو پتر میر ابراہیم سیال کوٹی نے پورا پارا سنا دیتا ہے. دوجے دن دوجا تیجے دن تیجا چوتھے دن چوتھا پنجویں دن پنجواں چھویں دن چھواں ستویں دن ستواں. ماں دعا کر دی رہی بغیر غلطی تو 30 دنوں دے اندر پتر نے رب دا سارا قرآن سنا دیتا ہے. دسو قرآن پڑھو دل کرتا جے کہ نہیں؟ دسو نبی پاک نے مغرب دی نماز پڑھا کے آقا فرماندے نے اج میرا دل کرتا ہے میں تو 10 پارے سناواں. ادھر میرا دیکھو اج میرا دل کرتا ہے میں شاہ دی نماز پڑھ کے تو 10 پارے سناواں. صحابہ خوش ہو گئے کہ کیسا منظر ہوئے گا. صحابہ سننے والے ہوں گے میرا محبوب سنان والا ہوئے گا. کیوں بیر جی آقا نماز پڑھائی نا شاہ دی صحابہ چوکس ہو کے بیٹھ گئے کہ نبی پاک نے قرآن سنا. آقا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم 10 پارے شروع کتوں لگے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. آقا پڑھ کے نا گھر چلے گئے تہجد دا ٹائم ہویا آقا دا مسجد تیار پیا تے ساری مسجد نمازیاں نہ پڑھی ساری مسجد پڑھی. آقا فرماندے گئے نہیں آقا تساں کیا میں 10 پارے سنا لینے. آقا فرماندے نے میں سنا دیتے نے سونے تو ہر کولو اللہ سنائیے. پر میں تو پتہ نہیں اللہ نے پاک نے کیا جیڑا ایک واری سورہ اخلاص پڑھے گا میں 10 پاریاں دا ثواب دے دے گا. وہ ایڈی کو سورت پڑھے 10 پاریاں دا ثواب ملے 2 واری پڑھو 20 دا 3 واری تو پورے قرآن دا ثواب. اجے بھی سی قرآن نہ پڑھی تو بد قسمتی ہے ساڈی دا. اور جیڑا قرآن نے انقلاب پیدا کیتا آؤ میں جاندیا جناب بخاری 1-2 حدیثاں پیش کرا. سنیے ذرا جگہ دے پیر علیہ السلام دے کون حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا قوم قبیلہ آیا. آقا نے سونیا سانو کو امام دے دیو. آقا فرماندے نے عمر بن سلمہ نو اپنا امام بنا لو. سونے جو عمر 7 سال ہے ایڈی تھوڑی عمر ہے. آقا فرماندے نے عمر تھوڑی ہے تو اڑے سارے جو قرآن تے بہت یاد ہے. اور عمر بن سلمہ ایک دن نماز پڑھا دے تھا تے سجدے پہ ایک بی بی لنگی نا تو صدقہ نہیں انہوں کورتا نے پورا سوا کے دیو انہوں کورتا نے پورا سوا کے دیو انہوں نماز پڑھائی عمر بن سلمہ نے. اور میں تے ویکھیا خدا دی قسم قرآن ایڈی اللہ کتاب ہے اگر قرآن دی دولت کول ہوئے نا تے اللہ اجڑیا گھر بھی آباد کر دینا. بخاری کتاب و نکاح اٹھاؤ نا ذرا نبی پاک کو نا ایک بی بی آندھی ہے اے پاک پیغمبر جناب محمد پھر ٹھلے پہ گئے ہونا درود پڑھو ذرا پھر پڑھو صلی اللہ علیہ وسلم. بی بی میرے آقا کو لائی اللہ دے نبی جی میں اپنے آپ نو ہوا کرنا چاہنا یہ سمجھو آقا میرا نکاح فرما لو. آقا وہ دے والے ویک کے فرما دینے میں جنہیں نکاح کرنے سن کر لینے اور میں نہیں کرنا. بی بی جلو جان لگ دیئے ایک سے آپ بھی اٹھے آنا تے غریب جا تے کانے جا کہندہ جو توہاں نہیں کرانا میرا ہی کرا دیو سولیا میرا ہی کروا دیو. آقا فرما دینے کی گل اندہ اللہ دے نبی جی ادھر میرا نکاح پڑھا دے وہ ادھر میری شادی کرا دے ہو تو انہوں لوڑ نہیں میری غربت دی وجہ تو منہوں دھندہ کوئی نہیں. سبحان اللہ. آقا فرمان دے نے انج کرو بی بی نو بڑھا کے بٹھا دے ہو میرے آقا فرمان دے نے نکاح کرنا چاہنا جی اللہ دے نبی جی. فرمایا حق مہر واسطے کچھ ہے وے چپ کیونکہ شاہی کو نہیں کون
چپ ہو گیا. آپ فرماتے ہیں کو پتا کر کوئی سونے دی کوئی چادر دی انگوٹھی کوئی لوہے دی. کہندا کوئی نہیں. فرمایا جا گھر پتا کر. ٹر پیا. ایتھے ایک گل کراں میں تہاڈا ایمان تازہ کرن لئی. تسی اپنے گھروں آئے میں اپنے گھر آیا. تہانوں پتا تہاڈے گھر چ کی تے مینوں پتا میرے گھر چ کی ہے. شاہ جی اینوں پتا بھی ہے میرے گھر شے کوئی نہیں. پھر ٹر پیا. پھر ٹر پیا. میں ایک دن بڑا غور کیتا اس گل تے. اینوں پتا گھر سونا نہیں چاندی نہیں پیسے نہیں گھر بالکل خالی پیا. آقا فرمان جا پتا کر کے آ. ٹر پیا. آسمان تو آواز آندی ہوئے گی وہ تینوں پتا بھی تیرے گھر چ کوئی نہیں. پھر ٹر پیا میرے نبی دی من کے. چل جا چکر لا کے آ. میرے محبوب دی تو منی ہے. جے تیرے آن تک میں نکاح دے انتظام نہ کرا تے مینوں رب کنے کہنا ہے. مینوں رب کون کہے گا. اج بس چل بھری ہے. یہ چلدا چلدا آیا آگے سب تو پیچھے بہ گیا تے نیویں نظر پا لئی. یہ نیواں نظر پا کے تے میرے آقا مسکرا کے نا ادھر ویکھن دے. میں کہا تیری عظمت و سلام تیرے وال ویکھ کے میرا محبوب مسکرایا. میرا محبوب مسکرایا. آقا فرماندے نے پیچھے بہ گیا. آندا جی رہن دو میں نکاح نہیں کردا. کردا ہی نہیں. فرمایا گل کی ہے میرے کو شے کوئی نہیں. صحابہ آپس خوش طبی بھی کردے سن. آندے لے ویاہ دا چاہ چڑھے تے پلے شے کوئی نہیں. سبحان اللہ. پر میں کہنا ہونا اتھے کتھے کمی ہو سکتی ہے جڑا محبوب سواں ماواں نالوں بہتا پیار اپنی امت نال کرے. اتھے کو کمی آ سکتی ہے. نالے قرآن ہی کہہ رہا لَقَدْ جَاءَكُمْ رُسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آقا فرما دینے ادھر آنا. اے ٹر پیا میں ایک اور آیت تے پڑھ دیا تہاڈا ایمان تازہ کرا. وما ارسلناک الا رحمتا للعالمین. یہ چلدا چلدا آیا اینج سجے پاسے آیا. آقا فرماندے نے کوئی چیز ہے آندا نہیں. توجہ ہے نا میرے وال ذرا. ہن ایتھے تسی بولنا جے تہاڈا ایمان تازہ ہے تے تہاں سجاد چکے سبحان اللہ کہہ بولے گل سن لیا جے ایمان تازہ ہویا. آقا فرماندے نے سونا آندا سونیا کوئی نہیں. چاندی کوئی نہیں. پتل کوئی نہیں. لوہے دی کوئی چیز کوئی نہیں. کوئی درہم دینار آندا کوئی نہیں. فرمایا قرآن یادی اور قرآن یادی سونیا فلانیاں فلانیاں صورتاں یاد رہے. آقا فرماندے نے بی بی ادھر آنا. اج بی بی نو میرے آقا او گل کہہ رہے نے جڑی ٹرن لگیا اللہ دے نبی نے فاطمہ نو کہی سی. آقا دی اکھا دے دران سو جاری نے یار آوی تے ویلا بڑا اوکھا جدو ماں پہ تیاں نو کرو ودیاں کر دے نے بیٹیاں بھی رو رہی آنے. حالانکہ خوشی دا موقع سکے پرا دے کر بیٹی دا رشتہ کیتا جائے تاوی باپ رو پیندے ماں رو پیندی ہے. اللہ دا واسطہ جے ایک دعا ہی کر دیو یار اللہ جنہوں بیٹیاں دیتیاں نہیں نصیب چنگے کر دے. اللہ جنہوں تیاں دیتیاں نہیں تینوں تیری عزت دا واسطہ اللہ انہاں بیٹیاں دیا عزتاں دیا حفاظتاں فرما. 3 سال دیا بچیاں دی عزتاں لٹ گئیاں. 5 سال دی بچیاں دیا عزتاں لٹیا گئیاں. تیرے قصور دی 7 سالہ زینب لٹی گئی. آئے لوگ اکاڑے دی 11 سالہ حفصہ لٹی گئی. حضرات ویکھو کیسا خیر مچ گیا. اللہ جے تیاں دینا تے پھر انہاں دی عزتاں دیا حفاظتاں فرما. بیٹیاں دے نصیب اچھے کر دے. میں صدقے تے قربان جاواں. آقا فرماتے نے فاطمہ میں تیرے واسطے علی نو پسند کیتا ہے. میں علی دا مکان نہیں ویکھیا علی دا ایمان ویکھیا ہے. مینوں پوری برادری جو علی پسند آیا. اے ہوئی گل میرے آقا فرماندے نے بی بی اے دا میں نکاح تیرے نہ پڑھا لگاواں. اللہ دے نبی جی ٹھیک ہے. فرمایا حق میں دے اندر پیسے نہیں دے گا. سونا چاندی درم و دینار نہیں دے گا. سونیا کی دے گا. فرمایا حق میں دے اندر تینو رب دا قرآن یاد کروا دے گا. قرآن یاد کروا دے گا. من لے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ.
تھوڑا جا قرآن یاد رب نے اجڑیا گھر آباد کر دیتا ہے. آخری گل تے گل مکائیے. ہم تو ترس آؤں تو اڑتے پیسہ ہے آدھے کوئی موقع آدھا نہیں پیا گل نہ چول کھوائے دے کھوانے والی تا ہی بیٹھے ہو چولا نہیں بیٹھے کہ قرآن لئی. سبحان اللہ سبحان اللہ. ہائے ایک ویلا بھی ہونا جی انشاءاللہ. کہو انشاءاللہ کہو انشاءاللہ کہو انشاءاللہ. پتا کیڑا ویلا میدان محشر لگا ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی. تو جاندہ ہوئے گا گھبراندہ ہوئے گا پریشان ہوئے گا. ایک سونے چہرے والا انج تیرے سامنے آئے گا تے تینوں حال چال پوچھن لگ پائے گا. سناؤ جی کی حال ہے ماشاءاللہ. آندھا تو کون ہے تو کون ہے وہ پہچانیا نہیں ہوں نہیں میں نہیں پہچانیا. آندھا میں تیرے قرآن دی تلاوت اچھی کہو اور نہ پڑھے آجے نہ تلاوتا کرو سنو ذرا. آندھا میں تیرے قرآن دی اچھی بولو. ایک بران دیا سی تے کی آندھا قرآن آکھے بندیا ایویں گھبرائی نا اسی تیرے نال ہو سا ایویں غم کھائی نا. قرآن ویکھو مولا تائیں پیا بولدا ماہ رمضان آیا رحمتہ تھی جولدا. قرآن جا کے سفارش کرے گا یا اللہ تینے دنیا جو کوئی یاری نہیں لائی سوائے میرے تو سوائے میرے تو. قرآن بولے گا کیا دیا کیا دیا کیا دیا. قرآن بولے گا رب جنت 8 بوئے کھولے گا رب جنت 8 دروازے کھولے گا. اللہ کہے گا جا جتھو دل کر دے لگ جا جتھو دل کر دے جا ٹور جا آؤ بے. سبحان اللہ. تے جیڑی میں پھر نظر پڑی چیمہ صاحب دی وہ دفعہ آخری شعر تو انہوں سناؤں ساری گل دا خلاصہ. جے ساتھی تیرا قرآن ہوئے کاٹی قبر والی آسان ہوئے. حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ لکھے ہے نا جیڑا بندہ فوت ہو جاندہ مٹی نہ مٹی ہو جاندہ پر 5 جسامت ایسے نے جسم جنہوں قبر دی مٹی نہیں کھانے. کنے ادھر میرے مال ویکھو کنے پہلا نبیان دا جسم ہے ساڑھا عقیدہ نوٹ کرو جنہوں قبر دی مٹی نہیں کھانے. میرا ایمان ہے جی میں میرے محبوب نے روزے جو اتارے ہیں نا میرا محبوب آج بھی ہو نبی آپ یاد ہے جسم نو قبر دی مٹی نہیں کھاندی. دوجہ نمبر تو لکھیا صحابیاں دے جسم نو قبر دی مٹی نہیں کھاندی. تیجے نمبر تے لکھیا شہداء دے جسم نو قبر دی مٹی نہیں کھاندی. چوتھے نمبر تے لکھیا اولیاء الرحمن رب دے ولی. تو یہ اندھے بابی ولیاں نو نہیں ماندے جڑا ولیاں دا منکر ہے میرے نزدیک کو ابو جال علوی پہ لیکن ولیو دا جدا چہرہ ویکھیا رب دی محبت یاد آئے رسول اللہ دا فرمان یاد آئے ولیو. چوتھے نمبر تے لکھیا اولیاء الرحمن اللہ دے ولی انہوں نے قبر دی مٹی نہیں کھاندی. اور 5ویں نمبر تو لکھیا کہ حافظ قرآن نے جسم نے قبر دی مٹی نہیں کھاندی. بچہ نو حافظ کرے قرآن بناؤ. اور 70 ایسے گھر والے الترغیب کے اندر علامہ منذری رحمت اللہ لکھے ہیں 70 ایسے گھر والے جڑے پکے جہنمی ہونگے. حافظ قرآن انہاں دی سفارش کرے گا اللہ جہنم دے دروازے بند کر کے جنت دے 8 دروازے کھول دے گا. یہ قادی برکت ہے اونچی بولو یار یار قادی برکت ہے بولو قرآن دی برکت ہے. اور زندگی کے اندر ایک نقطہ نوٹ کر بچے دنیا تے ہوندے نا لوکاں دے ذہن ہوندے نے اے بناواں گے کدی خدا واسطے کدی کلیاں بہ کے آپ اس چیز تے تحقیق کرو یا علماء پوچھو صرف اینی گل پوچھو حضرت بس اے دسو کہ نبی پاک دی آمد دا مقصد کی
ہاں نہیں گڈے چڑھ کے کھچا چڑھ کے رولا پایا سونا آیا سج کے گلیاں تے بازار قسم خدا دی نبی پاک دی آمد دا مقصد بھی رب دی قرآن دی تلاوت میں پچھلے سال 2018 عمرے تے گیا ادھر پاسے نا خدائی ہو رہی سی خدائی کر دیا تھلوں ایک امام صاحب دی میت نکل آئی امام صاحب بڑا رولا پہ گیا بعد جو پتہ لگا جدو میتوں نکلی انہوں پرا کیتا نا تے انج لگدا ہی جو امام صاحب نے جو ہون دفنایا ہے سبحان اللہ کہو مگلی کر سنا شاہ جی حضرت شیخ انج لگدا جو ہون دفنایا ہے انہاں ویکھیا کہ کون نے انہاں کہا کعبۃ اللہ دا امام سی تے قرآن دا حافظ تے قاری سی جی میں دفنایا اوویں دے اوویں میں حافظ آباد تقریر کی تھی تو میں گل کہی میں کہا حافظ قرآن دے جسم نو قبر دی مٹی نہیں کھاندی ایک گھر والے سن انہاں دا حافظ قرآن بیٹا فوت ہویا سی انہاں دے نال گھر سی تو انہاں دا بیٹا فوج دے وچ شہید ہویا سی وہ بھی شہادت دی موت انہاں بارش بڑی پئی تو وہ دوواں دیاں قبراں نال سن دو سن دوویں قبراں نال سن دوواں دیاں جس وقت وہ بارش پئی تے قبر مٹی سائڈ پہ ہو گئی 7 سال بعد انہاں جا کے ویکھیا جڑا فوجی جوان سی نا وہ دی قبر دے وچوں خوشبو آ رہی ہے شہید بھی قبر دی مٹی نہ کھادی اچھا جدوں انہاں نے قبر دی کھدائی شروع کیتی نا انہوں نے پولیس نو سارا لگا بھی چاہنے کہ انہوں نے اس جگہ تو اگے منتقل کر دئیے یا انہوں قبر بنا دئیے انہوں نے جو قبر کھولی تو نال دی بھی دیوار ڈگ پئی تو جڑا حافظ قرآن سی ویندے نے دا چہرہ انج پیا چمکدا جویں 14ویں رات دا چن چمکدا تے 11 سال ہو گئے سن حافظ قرآن نو قبر چ دفنایا 11 سالہ بعد ویکھیا میت ہوویں پتہ کی لگا کہ جنہاں قرآن نال پیار کیتا ہے دنیا 'چ بھی کامیاب نے آخرت بھی کامیاب نے میں تو گل سنانی سے پھر سناواں گا صرف شعر سن لو تو گل مکائیے جے ساتھی تیرا قرآن ہووے کاٹی قبر والی آسان ہووے کوئی دکھ نہ حشر میدان ہووے پڑھ بسم اللہ سینے لال تو آخری بار میرے نال کی پڑھنا بولو یاری نال قرآن دے سویرے تو قرآن پڑھ دا ہمیں مسیطے تے تیرا یار کہا آج تک تینوں پڑھ دیا نہیں ویکھیا آج کی گل ہے کہ تو صحیح کہنا یاری نال قرآن دے تینوں تین کو جمعرات جمعے لنگ جانا تے تینوں پنڈ دا نائی پوچھے داڑھی کیوں نہیں مناؤن ہوندا تے تو یہی کہنا یاری نال قرآن دے لال تو پہلو بولدا رہے ہیں ہوں تو اپنے ماں باپ نے کہیں ابو جی امی نے کہا امی جی تے ماپے دے کچھ انسو آ جان تو پوچھن آج بڑے ادب نہ بلا رہے ہیں خیر ہے تے کی کہنا یاری نال قرآن دے تیرو کاری اشو صاحب پوچھن ساری عمر تے مسیطے نہیں آیا ان بانگاں دین لگ پیا تجل بھی پڑھنا ہے نمازہ بھی پڑھنا ہے تے کی اکھنا ہے یاری نال قرآن دے تے جب بچے مسیطے لے کے ہمیں پڑھانوا سے وہ کہنا خیر ہے تے کی اکھنا ہے بس اے جگہ اے ہوئی کامیابی جے اے ہوئی عزت جے اے ہوئی برکت جے قرآن دی وجہ تو قومانو عزت ملی قرآن دی وجہ تو رب نے بڑا مقام دیتا ہے اور قرآن دی وجہ تو ہی کامیابی اور کامرانی اللہ دے کے دعائے نعرہ تکبیر آندھے نے مولانا محمد حسین شوپری صاحب داج قرآن سنا دیا یہ پھر زیادتی ہے کہ بندہ میں باہر ملیا ہوتے ہیں وہ پتہ نہیں وہ بھی جتنے جانا کوئی نہ کوئی پیتی پہ جاندہ ہے وہ میں نے کہندہ جی میں تہاڈی تقریر ستوں کی سنی سی ستوں کی سنی سی تو ہوتے تو کاری یاسین بلوچ طرح سنائی دو آیتاں ایتھے بھی سنا دیا جی میں کہا نہیں ہونے پیغن جنہاں دی منی فرودی نہ منی دے دل کرے پاویں سورہ نائب والے میرے پیچھے بھیج دے ہے جی یہ نہ کر سکتا ہے قاری محمد زبیر راشد صاحب
حافظہ اللہ تعالیٰ دیکھو نا قرآن دی برکت میں کیویں چہرہ چمک رہا ہے. اللہ اکبر. مولانا محمد حسین شوبری رحمت اللہ علیہ قرآن پڑھنا خدا دی قسم انقلاب پیدا کر دینا. میں سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ تو سنایا نا قرآن. میں حافظ عبدالعلیم میزانی صاحب دی مسجد نا جمعہ پڑھانے گیا قاری صاحب, اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے. اللہ دی قسم میں اج بھی اس گل دا ثبوت دے سکنا. میں جمعہ پڑھایا تو ایویں گل کر دیا شاہ صاحب دے انداز میں 2-4 آیتاں پڑھ دیتیاں, بابے تے جمعے چ رون لگ. وہ شیخ شاہد اج بھی جوندا ہے, یوتھ فروز دا صدر ہے. وہ دے ابا جی مینوں کہن لگے محمدی صاحب گل نہ سنائے, نالے رون اکھاں پونجن تے لے لیندے نے. آڑا ممبر ہے نا ایتھے سید عبدالغنی شاہ صاحب نے 2 دفعہ 2.5 گھنٹے قرآن سنایا. آندھنے شاہ صاحب قرآن سنا آئے نا ایتھے پہلی بار, تقریباً دوسری بار آئے نا تے شاہ صاحب خطبہ پڑھن دے سن تے باہر 2 کبوتر آئے. کون کبوتر سمجھ دیو, کبوتر آئے. آندھنے آگے شاہ صاحب دے کندھیاں تے بیٹھ گئے. تے شیخ شاہد آندھا میرے ابا تایا جی اٹھے کہ میں کبوتر اٹھاواں. تے آندھے نے یہ آندھا میرا بھائی پھر صحیح آدھنے کبوتر اٹھا لگے نا. شاہ جی آدھنے بہ جاؤ, جب تسی عبدالغنی دا قرآن سنن آئے ہو نا اجے بھی عبدالغنی دا قرآن سنن آئے. کہنے لگا اللہ دی قسم 2.5 گھنٹے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ نے قرآن پڑھیا تے کبوتر ٹس تو مس نہیں ہوئے. جو شاہ صاحب نے تقریر چھڑی تے کبوتر اٹھ کے ٹور گئے, کبوتر اٹھ کے ٹور گئے. آدھنے بھابیاں جو ولی کوئی نہیں, عورتوں کو کڈا بڑا ولی ہے اور کیویں دا ولی ویکھنے. حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میں قلعہ ادار سے خطیب صاحب تو سدیا دربار دے نا عرس تے تقریر کرائی. پہلو تو مجور بڑے رولا پاندے رہے تے جدوں 2.25 گھنٹے ہو گئے نا تے شاہ اچانک ہی نا رسول اللہ دی شان اندر مولانا محمد حسین شوری صاحب نے آیتاں پڑھنیاں شروع کر دیا. پتہ کیا دے یا ایوہ النبی, پھر کہو نا یا ایوہ النبی. اور سنو میرا نبی آیا کیویں دا آیا, رب نے کیویں دا بنا کے کلیا. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. حضرت میرا محبوب کون ہے؟ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. ہے جی ترجمہ کرنا تو کہا کہ نا میں صدقے سونا مکھڑا, میں صدقے سونا مکھڑا, جھک دیکھنے دا مکھڑا, دیکھا تو کٹ جائے دکھڑا, ارے ہارا ہوئے دل سکھڑا, ٹھر جانے اکیاں میریاں, ٹھر جان اکیاں میریاں. کوئی چہرے نو تلوار کہے, کوئی بدر دا لشکار کہے, کوئی جناب بجلی دا چمکار کہے. میں چند کواں انصاف نہیں, چند دا تے چہرہ ہی صاف نہیں. چند پکھے آپ دید دا, پجلا کے آوے عید دا. ات یوسفان دیوا نہیں, کوئی اچھی لیندہ سا نہیں. پوچھ جا کے حبشی بلال نو, جس ڈٹھائی میرے لال نو. اللہ اکبر. تکاری محمد یاسین بلوئی صاحب ڈر گئے ہو, میں کڑی فیس مانگ لے ہو دی. یہ جو اللہ معاف کرو لکھے ہوتا نا وہ فلم والے پوسٹر دی, 1 ٹکٹ میں 2 مزے. سنو ذرا قاری یاسین بلوئی صاحب, پیارے نبی نے فرمایا نہ کیا جائے بابا بھوک لگی پھر کہ وہ سبحان اللہ ذرا. پیارے نبی نے فرمایا او میرے بھائیو, پھر شاہ جی انداز کیڑا بیت ایک جملہ مریڈا پیارا لگتا نا قاری یاسین بلوئی دا. پتہ کیا دے صحابی دوڑے آیا آکے میرے نبی نو آواز دیندہ
تے پتہ کی آندہ سونے نبی جی او میرے سونے نبی جی فرمایا جبریل تواڈے کول قرآن لے کے آیا تواڈی شان اندر کی پیا کہندا سی نا پیارے نبی نے فرمایا جبریل میرے کول آیا قرآن لے کے میرے کول آیا تے کی آندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میرے بھائیوں پیارے نبی نے تو جو میرے وزر پیارے نبی نے کی فرمایا اللہ نے میرے محبوب دے بارے فرمایا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا او میرے بھائیو کڈا سونا انداز قاری صاحب کڈا پیارا قاری زبیر صاحب کڈا سونا انداز کڈا نرالا انداز کڈا موٹا اور ایڈا پیاری پھر گل نہیں دی کرنی تکے نہ لوگوں رہا ہاں جی کیا اندر بزرگ میرے بابا جی ماشاءاللہ اللہ سیدنا لمبی عمر تو فرمائے مولوی منظور صاحب بہ گئے سجے تو میں بہ گیا کھبے ایک وڈا خطیب آ بہ گیا ایک کیا بہ گیا اب جو نکڑو جا پھسیا پھر ہوتا ہے نکڑو جا مولوی پھسیا پھرتا پھر قرآن پڑھنا او میرے بھائیو پیارے نبی دنیا تے آئے اللہ پاک دے کول دعا کی تھی حضرت خلیل نے حضرت خلیل ہو کے کیا میں جی گل کر رہا تھا نبی پاک دی آمد دا مقصد وہ اے سنو ذرا حضرت خلیل نے رب نے پہلے حکم فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا انك انت السميع العليم فرمایا میرا خلیل بیت اللہ بناؤنا اللہ میں ایک مستری دی لوڑ ہے میں ایک مزدور دی لوڑ ہے دون کے تے کام چلے گا اللہ صحیح فرمان دے میرے خلیل تیرے تو سونا مستری کوئی نہیں تیرے پتر تو بعد کے سونا مزدور کوئی نہیں تو مستری بن جا تیرا پتر مزدور بن جائے وہ اٹھاں لائی جائے تو لائی جا وہ اٹھاں پھڑائی جائے تو چمکائی جا جدو بیت اللہ بن گیا تیرا بے کریم نے فرمایا میں تو انعام دینے حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ چکے تھے کہ ہم دینے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ نبی دے فرمایا کہ میں دا فرمایا یاتلو علیہم آیاتی کا جڑا قرآن پڑھے اور نبی بھی آیا تھے قرآن پڑھنے والا ہے نبی بھی آیا تھے قرآن پڑھنے والا اور ویکھ لو ایسا قرآن دا سلسلہ چلیا چل دے امام اکرام اللہ دے ولیاں محدثین مفسرین جتنے لوگا چل دا پھر علماء چاہ گیا جیڑا خطیب ایک ہوتے انداز ہی آپ اپنا ہے جیڑے خطیب کاری یاسین بلوچ تھے اپنی خوشبو کاری بنیامین آبت تھے اپنی خوشبو کاری عبدالفی صاحب دی کیوں جی آج آندے نے سنا دیو
سنا دیو سنا دیو حضرت قاری صاحب دا قرآن پڑھنا قاری عبدالفیض صاحب دا نور والقلم وما یسطرون سبحان اللہ ہے قاری صاحب نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك میری پتری وإنك لعلى خلق عظيم وإنك لعلى خلق عظيم آج لوگوں نے قاری صاحب ملانا ہی چھڑتا ہے بڑھا ہو گیا آج تے ٹائم سی توڑا خدمت کرن دا اے ٹائم ہے انہوں نے بلان دا خدمت کرن دا مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ مسجد والے چابیاں نلیاں تو ہی بڑھے ہو گئے ہون تو ہی نا مسجد چھاڑ دیو انہوں نے کہا ٹھیک ہے انہوں نے شیخ صاحب کرو نا چولہا لیا 5 کلو دودھ لیا کرو کاپ چکے تے مسجد بوئے کے چاہ دا پھٹا لا لیا جون جولائی دا مہینہ سی فل گرمی سی جلو جماعت کھلو گئی نا تو انہاں باہروں گیٹ بند کر دیتا مولوی صاحب نے باہروں تالا لا دیتا تارا لا کے نا جنوں تو انہیں جو چاہ پکا لی نمازی باہر آئے دھوپ بڑی سارے کپ بھر کے کہ کپ پیو سارے جانے وہ کہنے کہ اتنی گرمی نے کہ پیو پی لیندے لیاؤ 10 روپے جو لیاؤ 10 روپے پھاڑ لیں دروازہ کھولیا لوگ ٹور گئے اثر ٹائم آئے جماعت کو نے پھر تالا مارتا چاہ بنا کے پائی پاکنے نے پیو سارے جانے انہوں نے کہا کنی کو پیو نہیں ہے انہوں نے کہا پیو تکے نہ پیائی لیاؤ 10 روپے انہوں نے خیال ہے انہوں نے کہا میں لٹیر ہویا آت نہیں ہویا پیڑا شارہ کر کے ٹیڑ دل ٹیر نہیں ہویا انہیں تو کہنا میرے کھان نو دیو انہوں نے کہا چاپیاں پڑھو تو ہی تو سب 5 نماز چاہ پکا کے انہیں جرکان کر دینا بسید بھی توڑی دے چاپیاں بھی توڑی اللہ پاک صاحب دی محنت محبت قبول فرمائے آج دے پروگرام دی سی ڈی طیبہ اسلامی سی ڈی سینٹر اینڈ ساؤنڈ سسٹم ساؤنڈ بھی کمال تے سی ڈی بھی کمال جامعہ مسجد ضیاء الاسلام اہل حدیث 3 مرلہ سکیم 3 مرلے نہ لگ دیں دے اچھا سکیم دے اندر انہاں کو رابطہ کر کے تسی انشاءاللہ آج دی تقریر لے سکتے لو گے بولو اگے سیڑیاں ویکدیاں سن بچارے فائدہ ہوندہ سی ان 10 روپے دے کے موبائل چ بھرا لیندے ہیں انہاں دا سان دکان جو گل پچھان جو گا انہاں لوکاں دے نال محبت کریا کرو ایسیاں تقریراں لے کے محلیاں گلیاں چلاؤ تہاڈی یہ تقریر چلان دے نال ایک بندے نے بھی اپنا بچہ قرآن پڑھن پاتا تہاڈا رب مول پا دے گا انشاءاللہ اللہ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ جی بزرگان ایک سوال کیتا بیٹھ جاؤ کہ جی اہل حدیث ہو کے ازی ختم کھائیے یا کھائیے یا جائیے شامل ہوئیے کیا جائز ہے جے اہل حدیث ہو کے بھی ختم دے مال کھانا ہے پھر اہل حدیث ہوندہ فائدہ کوئی نہیں ٹھیک ہے نا ہوں تو لوگ تڑا تڑ ہوندے ہیں ایک بندہ میرے کو آیا ختم دے والے نال انہیں کہا جی میں نے کو ختم دے والے دسو میں نے کوئی جھٹکی گل دسی نالوں نے نا دنیا نیوز اخبار پڑھی میں کہا اور اخبار دے میں تیرے مسئلے والا اخبار چو کھڑ دینا انہوں نے کہا اخبار چو کیویں ختم دا کٹو گے میں کہا آؤ وہ ایک چودھری مر گیا سی وہ لکھا سی رسم 40واں اتے میں کہا لکھیا کہندا ہو میں کہا جے سنت ہوندا نا تے تو لکھیا ہونا سنت 40واں جہاں لکھے نا رسم دا تعلق نہ قرآن نالے نہ مصطفیٰ دے فرمان نالے ٹھیک ہے نا اس واسطے یہ رسمان ہے ہاں دیکھو میں کہا 80 اہل حدیث لوگ کتھوں تک گئے ہیں کہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ گلے دے پہرہ دار ہے چور آ گیا
انہیں گلا بھرنا شروع کر دیتا. ابو ہریرہ پھڑ لیا, تینوں میں نبی پاک کو پیش کرنا. انہوں نے کہا میں کل نہیں آواں. رسول اللہ نے جا کے دسیا, آپ نے فرمایا وہ جھوٹا ہی انہیں پھر آنا ہے گل کہ نہیں مشہور حدیث. وہ پھر آیا, ترلا کیتا, پھر چھڑتا, پھر پوچھا. آپ نے فرمایا ابو ہریرہ چور دا کی بنیا؟ سونے وہ کہتا میں نہیں آواں. فرمایا آئے گا. تیجے دن پھر آیا, پھڑ لیا. انہوں نے کہا جی نہیں تنوں میں چھڑنا. انہوں نے کہا گل سن ابو ہریرہ, آیت الکرسی پڑھ کے نہ پھونک مار جا کر, نہ میں آواں گا نہ کوئی چور آئے گا. نبی پاک نے سورہ دسیا. آپ نے فرمایا ہے شیطان سی گل چنگی دس گیا یار. جیسے ایتھوں تک دین ماننے ہیں نا, اگر ختم ساتا چالیا جائز ہوندا, اللہ دی قسم سب تو پہلا سا دوارا سی. اور لکھاں روپیے لا کے حج کرن ٹور جانے, عمرہ کرن ٹور جانے, ختم تے بعد پیسے بہتے لگ دے نے کہ عمرے تے دسو اینے پیسے لا کے عمرے ٹور جانے تے 5-10 ہزار روپیہ مطلب کہ ختم نہیں تو آ سکے. جیڑی چیز رسم ہے نا او دا دین نال تعلق نہیں. جڑا آل الحدیث ہے, آل سنہ ہے. ایک گل ہو رہی ہے جی رکھ لو اجی اہل سنت ختم تو آندے نے, اہل حدیث اہل سنت ایکو چیز. اہل دا منع ہوندا ایمان لے والا, منن والا, حدیث سے منن والا, سنت دے منن والا. بریلوی لوگ نے جڑے ختم تو آندے نے, اہل سنت جڑا بندہ ہے نا او رسول اللہ دی مخالفت نہیں کر سکتا قطن نہیں. صرف ایک دلیل اللہ کو منگو کہ جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کولو ثابت ہے وخا تسی دیو, اسی اپنے دے کی تواڈے مریاں دے بھی دعا دیا. ایک بندے نے مینوں 12 ربیع الاول دے جلوس دے حوالے نال او بھائی نے اشارہ کیتا, انہیں مینوں نے ایک سوال کیتا جمعے. انہوں نے کہا جی جشن عید میلاد النبی دے حوالے نال تھوڑی جی میری رہنمائی کرو. میں کہا پہلی گل ہے اسلام دے اندر 2 عیداں نے, ایک عید الفطر ایک عید الاضحیٰ. 10 ذوالحج نو یکم شوال, ٹھیک ہے. تیسری عید دا اسلام دے اندر وجود نہیں. اچھا صحیح مسلم دی حدیث ہے غالباً نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا, کہنے لگا یا رسول اللہ آج دوپہر دا کھانا تسی میرے گھر کھاؤ. گل سمجھ آئی؟ دوپہر دا کھانا تسی میرے گھر کھاؤ. آپ نے فرمایا میں نہیں کھانا. یا رسول اللہ کیوں, دعوت قبول کرن جائے گی؟ آپ نے فرمایا میں روزہ رکھے ہے. کی کیتا ہے؟ میں تو جٹکی گل سمجھا لگا انشاءاللہ. کی کیتا ہے؟ بولو تو صحیح یار. روزہ رکھے ہے. سونے کیڑے کو رمضان دا مہینہ کہاں روزہ رکھے ہے؟ فرما دینا جی کی دینے اے سونے سوموار. فرمایا تین نہیں پتا میں سوموار نو پیدا ہویا, سوموار نو پیدا ہویا تے میں جدن پیدا ہویا میں روزہ رکھنا. اچھا جدن نبی پاک پیدا ہوئے نے, نبی پاک نے ولادت دے دن کی کیتا ہے؟ اچھی بولو کی کیتا ہے؟ تے جدن روزہ ہوئے ادھر عید بولو کدی روزہ رکھ کے ویکھا کہ عید پڑھائی ہوئے, پڑھی عید پڑھن گیا ہوئے. جدن روزہ ہوئے ادھر عید, جدن عید ہوئے ادھر روزہ نہیں ہوتا. اے سب تو بڑی دلیل. ٹھیک ہے وہ دے گل سمجھ پہ گئی. وہ پھر ایک دن آ گیا اگلے جمعے, آندا جی 12 ربیع الاول تاریخ جڑی ہے یہ دی کو دلیل دیو سانو. میں کہا تاریخ جڑی نا اختلاف ہے, لیکن ساڈے سیرت نگار نے قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ, اکبر شاہ نجیب آبادی ہوئے یا سیرت رسول دے اندر یا جنہیں ساڈے مورخ نے انہیں سارا حساب لا کے لکھیا کہ نبی پاک 9 ربیع الاول نو پیدا ہوئے. کیڑی تاریخ ہے؟ اور 9 دی تاریخ جڑی نا ایس میری تاریخ ہوتے الحمدللہ ایک پورا کارا حدیث ہو گیا کوئی دار پورا کارا تاریخ تھی. میں کہا اختلاف 9 جو بھی ہے, لیکن جے 9 تاریخ نو ویکھیا جائے رب نے ایسا 9 نو بنیا نا, نہ کوئی اگے شے ہون دتی ہے نہ پیچھے ہون دتی. کہندا جو کیویں؟ میں کہا 9 دا پہاڑا ہوندا اے ہوندا ہے تانوں ہوندا ہے بولو سر نہ ہلاؤ منہ بولو ہوندا ہے ہوندا نا. ا ویکھو ذرا 9 ایکم 9 9 دونی بولو ایک پاسے ایک پاسے 8 8 تے ایک ڈاکٹر صاحب جو بولے ہم دسیا جی ایک پاسے ایک پاسے 8 8 تے ایک 9 تے 27 پنجا چوں نہیں ہوندا یہ پڑھا باقی کہیں نہیں ہوندا 9 تے ایک پاسے 2 ایک پاسے 7 7 تے 2 9 9 چوکا 36 ایک پاسے 3 ایک پاسے 6 6 تے 3 9 5 45 ایک پاسے 4 5 5 تے 4
9 9 चीक 54 एक बाजे 5 एक बाजे 4 4 चे 5 9 9 7 63 एक बाजे 6 एक बाजे 3 6 ते 3 9 8 72 एक बाजे 7 एक बाजे 2 7 ते 2 9 9 81 एक बाजे 8 एक बाजे 1 8 ते 1 9 दा 90 सिवरे का मुल्क को नहीं फिर 9 दा 9 तू 12 किथों लैंदी है दियो 9 दा जवाब क्यों जी 9 तरीक पक्की चलो तरीक अंदर इख्तलाफ है दिन के अंदर इख्तलाफ तो नहीं मैं कह सिर्फ मौलवी साहब ने पूछो जाके मौलवी साहब नबी पाक सोमवार का रोजा क्यों रखते सन उन्हें जाके ना पूछे क्योंकि इंतजामिया भी सी ना आदा मौलवी जी नबी पाक सोमवार का जुमेरात दा रोजा रखते सन कहंदा आहो ते सोमवार का क्यों रखते सन आंदा कि भाभी दे मत्थे तो नहीं लग गया है जदों कोई चंगी गल करो ना कि भाभी दे मत्थे लग गया फैसलाबाद सफर कर दिया मौलाना मंजूर साहब शेरे पाकिस्तान अल्लाह उम्र च बरकत फरमाए वो मेरे नाल सन ते सफर का महीना सी अज मैं गुजरिया वो शाह जी साडे कोल ना ब्याह की गड्डी लगी ब्याह की गड्डी समझदे हो कभी वेखी जे हैं जो कुआरे बैठे सारे हैं बोलते कोई ब्याह की गड्डी लगी ते अगे बाबा बैठा सी ते बाबा आंदा ओ तेरा खाना ही खराब हो जाए तेरा बेड़ा ही गर्क हो जाए मौलवी साहब आते ने बाबा जी की है आंदा मरम सफर च ब्याह करन तो बाई नहीं होंदी मरम सफर च भी ओदे बाबा जी सफर च ब्याह आंदा मौलवी जी करना ना उथला तौबा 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 ना मरम च ब्याह करना चाहिए ना सफर दे विच उन्हें कहा जी महीना सफर दा जे सफर च ब्याह करिए आंदा मौलवी साहब जो सफर च ब्याह करता सारी उम्र सफर ही करता रहिंदा मैं कहा बंदा पूछो मुठ के लगता लग जाता यार पर लग जाता आंदा जी कह लगा जी गल सुनो जो सफर च ब्याह करता है ना मौलवी साहब ओदी बरात अगले घर सही नहीं जे जाती राज एक्सीडेंट हो जाता अकीदा वेखो मौलवी मंजूर साहब तुहानू पता माशाअल्लाह वो भी है दिमाग मौलवी मंजूर साहब का तुहानू पता हाजिर जवाब सबर एक बंदा पूछता ईद ते मौलवी साहब कुकड़ की कुर्बानी लग जाती है कुकड़ की कुर्बानी लग जाती है आंदे दोंदा होवे ते लग जाती है जे दोंदा होवे ते कैसा जवाब है कह लगा मौलवी मंजूर साहब आते ने जे बाबा जी बरात सही टुर जाए तो फिर कहता फिर वापस सही नहीं होगी उन्हें कहा जी अल्लाह वापस भी सही लै आवे कहता फिर उन्होंने घर बच्ची बच्चा नहीं होता है तो कह लगे जी अल्लाह बच्ची बच्चा दे दे आंदा सही नहीं होता या नबीना होगा या लंगड़ा लूला होगा तो कह लगे जी अल्लाह बच्चा भी सही दे दे आंदा तू किते भाभी ते नहीं है पीछे वेख तू भाभी ते नहीं किते जेड़ा सच्ची गल करो अल्हम्दुलिल्लाह इन्नका अंतल वहाब लाहौर लाहौरी लाहौर वाला पिशौरी जापानी उच्ची बोलो फैसलाबादी ते वहाबी अल्लाह तेरा शुक्र है अल्लाह तेरा शुक्र है सानू तेरे नाल जोड़ दे ये नहीं चाहते हैं क्या उन्होंने कहना वो आ गई भाभी भाभी फिर भाभी नहीं आते भाभी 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 ओ भाभी दी मसीत ही हाँ जी इन्हें क्या मतलब कहना भाभी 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 मौला मुहम्मद शुभरी साहब ने अल्लाह कहना भाभी हो ये तुहानू मेरे नाल जोड़ो ने तुसीं चलो जन्नत जिन्हां नाल मनी पढ़ लेना इन्हां बकारे ला ही लेना इस वास्ते अहले हदीस हो अहले सुन्नत हो हक ते डट के रहो की फायदा जे मिसाल तुसीं छोले नहीं खाओगे खीर नहीं खाओगे ते अल्लाह होर दे देगा है वो चीज खाओ जिते रसूलुल्लाह दी मोहर लगी जिते मदीने वाले की मोहर लगी रिश्तेदारी है ना पालिया करो वो मैं ना गया तो मेरा नक नहीं लेंदा लानत इहो जिहा नक वड़ के परा सुट जा है इत्थे सीधी बिल्कुल जगह कर छड़ ना नक होवे ते ना तू हराम खावे इस वास्ते वो ही बंदा है जो डट के रवे हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु सफीर बन के गए ना हुदैबिया तो रात रहे चाचे के पुत्र के घर ते सवेरे जान लगे ना गल करन ते अज सलवार मतलब गिट्टिया दूची कर हाके नूं आंदे उन्हें कहा चाचे का पुत्र कहता उस्मान तेनू पता तू किहदे नाल गल करन चला उन्हां दी शलवारां की टाइम तां इत्थे ने उस्मान आंदे ने उन्हां वाला वेख जिन्हें घल्लिया उहदे वल वेख जिन्हें घल्लिया उहदे वल वेख मैं मदीने वाले दी सुन्नत समझ के करन दिया वा साडे जनाब कई भाभी शलवारां जनाब मसीते होण गई इत्थे ते निकलन दे रहे मुड़ के थल्ले
ہاں جی پتہ ہی لگتا ہے نا جو سنت کیڑا عمل کرتا ہے. اس واسطے اللہ عمل دی توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین حمدا کثیرا طیبا مبارکا فی. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. اللهم إياك نعبد وإياك نستعين. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفا الا شفاء شفاء لا یغادر سقما. اللہ بیماراں نو شفاواں دے دے. اللہ بیماراں نو شفاواں دے دے. اللہ بیماراں نو شفاواں دے دے. اللہ مسجد دے اندر گھراں دے اندر پنڈاں دے اندر ہاسپٹلاں دے اندر جتے جتے اللہ تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نال شفاء کاملہ عاجلہ عطا فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما. پریشان لوگاں دیا پریشانیاں دور فرما. اللہ تیرے مسلمان مواحد بندے بندیاں جس بیماری اندر مبتلا نے اللہ اپنی رحمت نال شفاء کاملہ عاجلہ عطا فرما. اللہ کو قرض دا دکھی کو مرض دا دکھی کو اولاد دا دکھی کو بہن بھراواں دا دکھی اللہ سب دے دکھ دور کر کے اللہ اپنی رحمت نال آسانیاں پیدا فرما. میرے اللہ آسانیاں پیدا فرما. میرے اللہ سب دی کرانی خوشحالیاں پیدا فرما. اللہ جنہ پینا دے ویر نہیں اللہ نیک ویر عطا فرما. اللہ جو بچیاں بیٹیاں نکے نکے ہاتھ چوکے تیرے کو ویر منگ دیا نے اللہ تو بڑیاں غیرتہ والا بڑیاں عزتہ والا ہے. اللہ تو ویرہ دے پینا دے چکے ہاتھ بیٹیاں دے چکے ہاتھ اللہ قبول کرنا ہے. یا اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما. اللہ جنہ کو اولاد نہیں بھائی نے کنج کیا جی بیٹا بے اولاد ہے اللہ میرے اس بھائی دے بیٹے نو صاحب اولاد بنا دے. اللہ نیک سالے نرینہ اولاد عطا فرما. اللہ جنہ کو بیٹے نہیں اپنی رحمت نال بیٹے عطا فرما. نیک سالے فرما بردار بیٹے عطا فرما. جنہ کو بیٹیاں نہیں اللہ شرم و حیا والیاں بیٹیاں عطا فرما. میرے اللہ جنہوں نے بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا. اللہ تیاں دے نصیب چنگے بنا. اللہ بیٹیاں دے مقدر چنگے بنا. اللہ جنہ دیاں بیٹیاں بہنا جوان بوے تے بیٹیاں رشتے نہیں مل رہے اللہ غیبی خزانے چو امداد فرما. اللہ ماپیاں دی خواہش دے مطابق بیٹیاں دے اچھے رشتے میسر فرما. اللہ جنہ دے بیٹے بیٹیاں ہیں نہیں اللہ دین اسلام دے خادم بنا. اللہ قرآن دے حافظ تے قاری بنا. اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. برادرم عزیزم ڈاکٹر عبدالعلیم صاحب انہ دے ابو جان دادا جان امی جان اللہ سب نو اپنی رحمت دے نال اللہ اپنی رحمت دے نال انہ دیا قبرات رحمت فرما. اللہ انہ دے رفقا جو احباب فوت ہو گئے پائی ظہیر صاحب دے دادا جان دادی جان عزیز و کارم جو بھی فوت ہو گیا اللہ سب دیا قبرہ روشن فرما. اللہ سب دیا قبر دیا منزلہ آسان فرما. اللہ جتنے نوجوان بزرگ بچے بچیاں تو جا چکے نے قبرہ دی زینت بان کے اللہ انہا دیا قبرہ اگر عذاب مبتلا نے اللہ معاف کر کے انہا دیا قبرہ ٹھنڈیاں فرما دے. اللہ قبرہ ٹھنڈیاں فرما. اللہ جس بیٹے حافظ محمد آسم نے قرآن پڑھے ہے اللہ انہوں جماعت دا بہترین کاری بنا دے. اللہ انہوں جماعت دا بہترین خطیب بنا دے. حضرت قاری محمد اشرف صاحب دی اکھاں دی ٹھنڈک بنا دے. انہاں دی کاروالی ساڑی باجی جان دی اکھاں دی ٹھنڈک بنا دے. یا اللہ جنہ دی اولادہ دین علیہ پاسے نے اللہ دین دی سمجھ عطا فرما. اللہ انہاں دے سینے کھول دے زبانہ جو تاثیر پیدا کر دے وہ قرآن پڑھن لوکاں دی اکھاں جو انسو آ جائے. اللہ دی حدیث سنان لوکاں دے دل تڑپ جان. اللہ انہاں دین اسلام دے خادم بنا. اللہ جنہ آج دے پروگرام دے اندر جو بھی حصہ پایا اشتہار چھپائے لائے محنت کیتی جتو آئے نے اللہ سب دا ذریعہ نجات بنا. دنیا بھی بہتر کر دے آخرت بہتر فرما. میرے اللہ اپنی رحمت دے نال سب نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما. یا اللہ جے اچھی آمینہ دے نیسے سال لے جا جنہیں اولیاء دے نگلے سال لے جا. یا اللہ جنہیں آمین کہنے والے نے 2019 اپنے گھر دا مہمان بنا.
بیت اللہ دے طواف نصیب فرما، بیت اللہ دے طواف نصیب فرما، مقام ابراہیم دے نفل نصیب فرما، حتیم دے نفل نصیب فرما، حجر اسود دا بوسہ نصیب فرما، اللہ زمزم پینا نصیب فرما، پھر مدینے دا سفر نصیب فرما، مسجد نبوی دیا نمازاں با جماعت عطا فرما، ریاض الجنہ دے نفل دے اتھوں دیا دعاواں نصیب فرما، اللہ سب نو بار بار اپنے گھر دی حاضری نصیب فرما، یا اللہ سب نو اپنے گھر دی بار بار حاضری نصیب فرما، اللہ جتو جتو اباب آئے نے قدم قدم دے گناہ معاف فرما، نیکی اندر تبدیل فرما، میرے اللہ دنیا بھی بہتر فرما، آخر بہتر فرما، اللہ حادثے والی ایکسیڈنٹ والی اچانک موت کو لو محفوظ فرما، اللہ ایسی موت آئے ادھروں تو مسکرا رہا ہمیں تیرا سلام آئے، جنت دا پیغام آئے، جدو موت آئے زبان سے کلمہ جاری ہو جائے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ کلمے والی موت نصیب فرما، آن شان عزت والی موت نصیب فرما، بری موت کو لو محفوظ فرما، میرے اللہ یہ جواب جتوں آئے نے قدم قدم دے گناہ معاف کر کے نیکی اندر تبدیل فرما، اللہ تینو تیری عزت دے بزرگی دا واسطہ ہی دنیا تے بھی تو ہی مدد کرنا ہے، ساڑھا ایمان ہے، اللہ قبر دے منزلہ اندر بھی ساڑھی مدد فرما رہا، یا اللہ قبر دی سوال و جواب دی نشست اندر ثانیہ پیدا فرما، سبحان ربی کا رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ دو اعلان نے بڑے اہم جڑے میں نے یاد نہیں رہے، پہلا اعلان ہے کہ 26 اکتوبر اجڑا مہینہ جا رہے ہیں، 26 اکتوبر نو لاہور والٹن کینٹ دے اندر ولی کامل قاری القرآن حضرت مولانا قاری محمد افضل عزیزی صاحب بہت بڑی کانفرنس کراندے نے روڈ دے ہوتے، وہ کانفرنس ہو رہی ہے، اس کانفرنس واسطے انہوں نے پیغام دیتا جی قاری محمد اشرف صاحب نو کہنا دوستانو کہ اتنے بس لے کے آؤں اور اس پروگرام دیتے آؤں 26 اکتوبر نو عظمت صحابہ و اہل بیت کانفرنس بروز افتاب، اور دوسرا اعلان ہے 15 نومبر دا انشاءاللہ خطبہ جمعہ حضرت سید ولی اللہ شاہ صاحب دے مرکز راجہ جنگ دے اندر میں انشاءاللہ پڑھا مانگا، آؤ گے وے لے آجے جھوٹی انشاءاللہ نہ کیا آجے، آؤ گے